محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415۔ دعوت خطاب دوں گا محترم جناب حضرت مولانا امانت الرحمن عثمانی صاحب کو۔ محمد وبارک وسلم وصل علیہ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک، خالق کائنات مالک ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات۔ پیارے ساتھیو، آج دی عظیم الشان فقید المثال تاریخ ساز عظمت صحابہ رضی اللہ تعالی عنہ کانفرنس مالک دی توفیق دے نال جاری و ساری ہے۔ میں سمجھنا تسی بڑے مقدراں والے ہو، نبی دے صحابہ نال پیار اور محبت دا اظہار فرما رہے ہو۔ دعا فرماؤ اللہ سب دی حاضری اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ اچھی آمین کہہ دیو، ڈرے ڈرے آمین نہیں کہنی، ذرا بلند آواز نال کہہ دیو آمین۔ آؤ ذرا غور فرما لو، میرے ذمے جو عنوان لگایا گیا ہے بیٹی دی عظمت دے حوالے دے نال چند ایک باتاں تو آڈے گوش گزار کرنا چاہنا ہے۔ اللہ حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ بیٹیاں والے ہو، بہناں والے ہو، ذرا غور دے نال دل جمی دے نال جے واقعی تو انو اپنیاں بیٹیاں نال بہناں نال پیار اور محبت دا اظہار نے، ذرا توجہ دے نال غور دے نال چند ایک باتاں سماعت فرما لو تاکہ پتہ چل جائے بیٹی دی عظمت کی ہے، بیٹی دا مقام کی ہے، اور بیٹی نال پیار کرن دے بدلے اجر کی ملدا ہے
مقام و مرتبہ کی ملدا ہے۔ آؤ ذرا غور فرما لو، بیٹیاں رب والو رحمت ہویا کر دیاں نے۔ ایک بات ابتدا دے اندر نوٹ فرما لو، رب جدو کسے تے مہربان ہوندا ہے، اللہ ذو الجلال او دے ول مہمان بھیج دیندے نے، اور اس تو زیادہ اگر کسے ول بندہ کسے نال مہربان ہو جاندا ہے، رب العالمین اپنی رحمت دی بارش برسا دیندے نے۔ اور اے دے تو زیادہ جدو اللہ کسے تے مہربان ہوندا ہے، اللہ اپنی رحمت دے نال بیٹی عطا فرما دیندے نے۔ کہہ دیو سبحان اللہ۔ جنہاں نو بیٹیاں نال پیار ہے اچھی کہہ دیو سبحان اللہ۔ اللہ جدے تے زیادہ مہربان ہوندے نے، اللہ بیٹی جیسی رحمت عطا فرما دیندے نے۔ آؤ ذرا بیٹیاں رب دی رحمت ہویا کر دیاں نے، بیٹے نعمت نے اور بیٹی رحمت۔ قیامت والے دن نعمتاں دا تے رب نے سوال کرنا ہے، اپنی رحمت دا بولو رب نے سوال کرنا، گاج کے بولو سوال کرنا۔ اللہ ذو الجلال دا قرآن ذرا سماعت فرما لو، ابتدا دے اندر بیٹیاں اور بیٹے دین والا کون ہے؟ جدا ایمان ہے بولو کون ہے؟ جیڑے غیران کو لو منگ دے نے نہ بولے، جیڑے رب دے پجاری نے رب کو لو منگن والے نے بولو تیاں دین والا کون ہے؟ اجے آواز نہیں آئی، تیاں دین والا کون ہے؟ بیٹے دین والا کون ہے؟ کتھے لکھے ہے؟ لو قرآن سماعت فرما لو، اللہ ذو الجلال دا قرآن اور قرآن دے انہا لفظانو آج اپنے گلے دا ہار بنا کے لے جانا ہے۔ ایم بی پیلس معراج حال دے اندر آنے والو قرآن دے انہا لفظانو اپنے سر دا تاج بنا کے لے جانا ہے، اور خدا را کلیاں بے کے سوچنے اللہ ذو الجلال دا قرآن کس بات دا سانو پیغام سنا رہے آتے پوچھا رہے ہیں۔ سو اللہ ذرا پیغام خدا بندی اللہ ذو الجلال فرما رہے نے، للہ ملک السماوات والارض۔ قرآن نال پیار کر دیو، پھر اچھی کہہ دیو سبحان اللہ۔ اور قائد محترم حضرت علامہ طارق محمود یزدانی صاحب شیر دل قائد تو اڈے سامنے تشریف فرمانے تے بزدلی دا مظاہرہ نہ کرے آجے، گج کے کہہ دیو سبحان اللہ۔ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء، یہاں بولے من یشاء اناسا و یہاں بولے من یشاء الذکور، او یزوجہم ذکرانا و اناسا، او یزوجہم ذکرانا و اناسا، و یجعل من یشاء عقیما۔ اللہ ذو الجلال فرما رہے ہیں، للہ ملک السماوات والارض، زمینات آسمانہ دا مالک کلا عرش والا رب، یخلق ما یشاء، اللہ ذو الجلال جو چاندے نے پیدا کر کے دکھا دیندے نے، یخلق ما یشاء، اللہ ذو الجلال
जलाल अपनी मर्जियां वाले ने, जिवें चाहते ने उवें करके दिखा देंदे ने। यहाँ बोले मैं यशा ओ इनासन, अल्लाह दुल जलाल चाहते ने ते बेटियां अता फरमा देंदे ने। यहाँ बोले मैं यशा ओ इनासन, यहाँ बोले मैं यशा ओ ज़ुकूर, अल्लाह चाहते ने ते बेटे अता फरमा देंदे ने। आओ यो ज़व्वे जो हम ज़ुकराना व इनासा, अल्लाह दुल जलाल कईयां नू बेटे ते बेटियां रलवी बारिश पा देंदे ने। व यजालो मैं यशा ओ अकीमा, अल्लाह दुल जलाल चाहते ने ते कईयां नू बे औलाद ही रहन देंदे ने। ए रब दियां मर्जियां ने। इत्थे लोग तरले करदे ने, मिन्नतां करदे नजर आउंदे ने। लोग रब दा दर छड्ड के गैरां दे दर ते जाके झोलियां फैलांदे नजर आउंदे ने। अज लोग पाकिस्तान दे अंदर अर्श वाले रब दा दर छड्ड के कबरां दे जाके धक्के खांदे नजर आउंदे ने। अज मुसलमान कलमा पढ़न वाला अर्श वाले रब दा दर छड्ड के गैरां कोलों जाके बेटे मंगदे नजर आ रहे ने। ओए लोगो अकीदा बना के ले जाओ, मसलक अहले हदीस है, औलाद ना कबर वाला देंदा, औलाद ना हजर वाला देंदा, औलाद ना वली देंदा, औलाद ना नबी देंदा, औलाद ना लाहौर वाला देंदा, औलाद ना अजमेर वाला देंदा, औलाद ना कूफे वाला देंदा, औलाद ना पाक पतन वाला देंदा। रब्बे किबरियादी कसम उठा के कमांगा, औलाद देंदा ते कल्ला अर्श वाला रब देंदा। रब दे अलावा बोलो औलाद कोई देंदा, उची बोलो जरा औलाद देंदा। अल्लाह दुल जलाल बेटियां देने वाले, अल्लाह दुल जलाल बेटे अता फरमाने वाले। और जद रब बेटियां दे देवे, इन बेटियां नाल प्यार करया करो ना। और बेटे भी रब दी अता ने, बेटियां भी मेरे रब दी अता ने। रब दी अता दे अंदर फायदा ही फायदा है, रब दी अता दे अंदर घाटा नहीं जे हो सकता है। मेरे ते तुहाडे पीरो मुर्शिद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अपनी ज़बाने नबुव्वत फरमा रहे ने, ला तकरहुल बनात फ़इन्नहुन्नल मुनिसातुल गालियात। बेटियां ना पसंदीदा चीज़ां ते नहीं ना होया कर दियां, ए बेटियां ते लाडलियां प्यार करने वालियां होया कर दियां ने। बेटियां नू सीने न लगाया करो न, बेटियां नाल मुहब्बतां दा इज़हार करया करो। प्यार करन दा वल दस्या ते आमिना दे लाल ने दस्या है। मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम मस्जिद दे अंदर तशरीफ फरमाने, हजरत हाबस रजी अल्लाह तआला अन्हु ए भी मेरे महबूब पैगंबर दे कोल तशरीफ फरमाए। ए नबी दा परवाना, नबी दा सहाबी जेड़ा है, ए दिया एक बेटा चलदा चलदा आया है। जदों इन्हें अपने बेटे वल नजर मारियां है, अपनी जगह तो उठ के अपने बेटे नू उठा लैंदा है, अपने बेटे नाल प्यार करदा है, चुमदा चटदा नजर आ रहा है। अजे वक्त थोड़ा ही गुजरे आए, इस
اس نبی دے پروانے دی بیٹی بھی آ جاندی ہے اے اپنی جگہ تو اٹھیا نہیں بیٹے واری اٹھیا پر بیٹی واری نہیں اٹھیا ہے بیٹی اپنے آپ اپنے بابل دی گود دے اندر آ جاندی ہے اپنے بابل نال پیار اور محبت دا اظہار کرن لگ پیندی ہے آمینہ دے لال علیہ السلام اے منظر ویکھ رہے نے اور محبوب فرماندے نے اوے اللہ والے گل سن لے فما عدلت بینہما اپنی اولاد دے درمیان عدل کریا کر قیامت والے دن تینوں جواب دینا پوے گا جنہ پیار بیٹے نل کرنا ہے اونا پیار اپنیاں بیٹیاں نل بھی کریا کرنا ہے واہ محبوب سونے میں تواڈی عظمت تو صدقے جاواں لاکھ وار اپنی جند قربان کردہ جاواں حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہ عرض کر دیا نے اللہ دے نبی جی آج تے میں عجیبی ماجرہ ویکھے آئے ایک بی بی آئی ہے او بیوہ عورت سی اونے اپنیاں دو بیٹیاں نو نالے اندائے آکے تے میرے کولو سوال کیتا ہے اسی بھوکیاں کو کھان لئی چیز دے دینا ہے امی عائشہ فرماندیاں نے اللہ دے نبی جی گھر دے اندر 3 کھجوراں مل دیاں نے اے بی بی نو میں 3 کھجوراں پکڑا دینی آئے اس اللہ والی نے ایک ایک کھجور دوواں بیٹیاں نو دے دیتی ہے ایک اپنے کول رکھ لئیے اور جلدی دے نال دونوں شہزادیاں نے اپنی اپنی کھجور کھا لئیے ماں اپنے حصے دی کھجور کھانا چاندی ہے پر بیٹیاں معصومیت دے چہرے دے نال اپنی امی ول تک دیاں نظر آ رہیاں نے ماں دا دل دکھ گیا ہے انہیں اپنے حصے دی کھجور جیڑی ہے ادھی ادھی کر کے اپنیاں دونوں بیٹیاں نو دے دیتی ہے اوہ ماں پہ او جان دے ہو نا ماما دا پیار ماما دیاں محبتائیں اللہ نے پیاری انہ دے دلان دے اندر عجیب رکھ دیتا ہے اوہ غور تے کریا کرو گجرہ والیو سجیو کھبیون والیو مصطفیٰ دیو سجیو پروانے ہو ایک میم ماں والی ہے ایک میم محمد والی ہے ایک میم مکہ والی ہے ایک میم مدینے والی ہے ایک میم محبت والی ہے ایک میم موت والی ہے اور محمد دی میم دے اندر اللہ ذوالجلال نے ساری امت دا پیار رکھ دیتا ہے ماں والی میم دے اندر اللہ نے اولاد دا پیار رکھ دیتا ہے آؤ ذرا غور فرما لو آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اما جانے داستان سنان دیاں نظر آ رہیاں نے میرے محبوب پیغمبر علیہ السلام سن دینے اکھان ڈول پیندیاں نے آمینہ دلال علیہ السلام فرمان دینے ایشا پیاری ہے انہ بیٹیاں نال پیار کرن دی وجہ تو اللہ نے اس بی بی نو اپنی رحمت نال جنت عطا فرما دیتی ہے سبحان اللہ اوہ بیٹیاں والے ہو آپ بیٹیاں دا پیار بیٹی دی عظمت نوٹ فرما لو حضرت عبداللہ ابن مسعود کہہ دیو رضی اللہ تعالی اور صحابہ دی شان سنن لئی آئے ہو کہہ دیو رضی اللہ تعالی
رضی اللہ تعالی عنہ. ارے کون نبی دے اے پیارے صحابی نے؟ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ. ایسے نبی دے پیارے صحابی نے، ایسے میرے محبوب پیغمبر دے جان نثار نے نکا جیا کدے. حضرت عمر فرماندے نے اسی بیٹھے ہوندے سائے، عبداللہ بن مسعود کھلوتے ہوندے سن تے پھر بھی چھوٹے لگیا کر دے سن. او نبی دے پروانے اور اونا دی عظمت دے کے آکانے اور ساڑا پیار ساڑی محبت دائے اندازہ تے فرما لونا ہے. نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے، نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے. دلان دیو دڑکن نالے اکھیاں دے تارے نے. ایک باری پھر کہہ دے وہ اور نبی جی دی خاطر اونا واریاں جوانیاں، نبی جی دی خاطر اونا واریاں جوانیاں، مال اولاد دیاں دتیاں قربانیاں. اور نبی دی محبت اندر وطن میں سارے نے، نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے. عظمت صحابہ دسی رب تے رسول نے، پاک زبانوں کے سونے مقبول نے. اور ساتھی میرے انج جمیں فلک ستارے نے، نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے. اور شان صحابہ دسی اور شان صحابہ دسی مدنی جناب نے، شان صحابہ دسی مدنی جناب نے. میرے تے صحابہ سارے جنتی نواب نے. ویکھ لو آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے پروانے میرے محبوب پیغمبر علیہ السلام دے جان نثار. ویکھ لو باغ دے اندر پھول ہویا کر دینے، کسے پھول دی خوشبو الگ ہویا کر دیئے، کسے پھول دی خوشبو الگ ہویا کر دیئے. اے پھول دی خوشبو الگ ہے، اے پھول دی خوشبو الگ ہے. اور بغیچہ مصطفیٰ دے اندر ویکھ لو کلیاں مہک رہیاں نے، کلیاں ویکھ لو نظر آ رہیاں نے، اینا دیاں خوشبوواں آ رہیاں نے. کتے پیارا صدیق مہک رہے ہے، کتے میرا عمر مہک رہے ہے، کتے پیارا عثمان مہک رہے ہے، کتے پیارا علی مہک رہے ہے. اور نبی دے سارے صحابہ ویکھ لو بڑیاں عظمتاں والے، بڑیاں شانہ والے. اور مسلک اہل حدیث وے میرا پیغام نوٹ کر کے لے جا، نبی دے سارے صحابہ جنتی نے، جنتی نے، جنتی نے. جیڑا نبی دے سارے صحابہ نو جنتی نہیں ماندا او خود جہنمی ہے. نعرہ تکبیر، عظمت صحابہ، مقام صحابہ، شیر ربانی، شان نشین یزدانی، حضرت مولانا قاری امانت الرحمن عثمانی صاحب. میری خیر ہے نبی دے صحابہ دی شان سنن آئے ہوتے، صحابہ دی عظمت دا نعرہ حال وچوں باہر تو آڑی آواز نہیں گئی ہے جے. انہیں ٹھلے نعرہ تکبیر، دونوں ہاتھوں کو بلند کر کے بلند آواز کے ساتھ نعرہ تکبیر. شان صحابہ، عظمت صحابہ، شان اہل بیت، شان مصطفیٰ، مسلک حق، مسلک اہل حدیث، قاری امانت الرحمن عثمانی صاحب
شان صحابہ دسی مدنی جناب نے، میرے تے صحابہ سارے جنتی نواب نے، اونا لئی بنائے اللہ جنت چوبارے نے، اونا لئی بنائے اللہ جنت چوبارے نے، نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے، او نبی دے جان سارانا دے وچوں ایک نبی دے پروانے، ایک نبی دے پیارے صحابی ہے حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ، آخری ویلہ بیمار ہو جاندے نے، اور امیر المومنین سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ پیارے عبداللہ دے کولا جاندے نے، اینا دی تیمارداری لئی ہوندے نے، اوے اپنے حال وال بھی ذرا نظر دوڑایا کرو، اسی امیران دا پتہ کرن لئی جانے آئے، غریبان دا کدی حال بھی تے نہیں نہ جا کے پوچھے آئے، نبی دے پروانے آنے ایک گلہ آمینہ دے لال کولو سن لئیاں نے، جیڑا کسے بیمار دا پتہ کرن لئی جاندہ ہے، 70,000 فرشتہ او دے لئی رب کولو دعا کردہ جاندہ ہے، جناب عثمان آکے بے جاندے نے، آندے نے پیارے عبداللہ کیڑی شہن تینو بیمار کر دیتا ہے، چار پائی تے لٹا دیتا ہے، گل کیے وجہ کیے، جناب عبداللہ بن مسعودیاں اکھاں ڈول پیندیاں نے، آنسو نکل آندے نے، آندے نے پیارے عثمان جی ہونا کیے کیڑی شہن منو منجی تے پا دیتا ہے، اصل دے اندر گالے وے میرے گناہاں نے منو بیمار کر دیتا ہے، جنہ دا گناہ بھی کوئی نہیں، جنہ دیاں غلطیاں بھی کوئی نہیں، رب دا کنہ ڈرونا دے دلان دے اندر، جناب عثمان فرماندے نے پیارے عبداللہ جی کوئی گل آکھو میں تو آنو او چیز دے دینا میں، ایسی چیز دی خواہش کرو نا میں تو آنو منگوا دینا میں، جناب عبداللہ فرماندے نے امیر المومنین جی جیڑی چیز دی منو لوڑے تُسی دے ہی نہیں سکدے، آندے نے عبداللہ کنج دیاں گلنا کرنڈے آئے، میں وقت دا حکمران آئے، مدینے ہو نہ ملی تے مکے ہو مگوا دے مانگا، شام دے علاقے چو مگوا دے مانگا، تے جناب عبداللہ فرماندے نے امیر المومنین جی جے کچھ دینا ہی چاندے ہو منو رب دی رحمت دی لوڑے، رب دی رحمت ہی لے آکے دے دے ہونا، جناب عثمان دیاں کمی ڈول پیندیاں نے، کیسا پیارا عبداللہ دا ایمان ہے، جناب عثمان فرماندے نے اے میرے پیارے ساتھی عبداللہ گل سن لینا، جیڑی گل میں بتلانا چاہنا میں، اے پیارے عبداللہ موت دا پتہ کوئی نہیں ہے، انج پیا لگتا ہے آخری ویلا آ گیا ہے، تیریاں بیٹیاں تیرے جان دے بعد یتیم ہو جان گیاں ہے، میرا دل کردہ ہے میں تیریاں بیٹیاں واسطے بیت المال وچوں وظیفہ مقرر فرما دے میں، اوے ماں پیو کدی غور کرے آجے، جیڑا جواب پیارے عبداللہ دیندے نے، آندے نے امیر المومنین جی منو بیٹیاں واسطے بیت المال وچوں وظیفیاں دی لوڑ کوئی نہیں ہے، کی کرن گیاں ہے فاقے کٹن گیاں ہے، جناب عبداللہ فرماندے نے میں اپنیاں بیٹیاں دی اس انداز نل تربیت فرما دیتی ہے، عثمان پہ آرے آمینہ دے لال کولو میں اپنے کنی سنے آئے، جیڑا اپنے کران دے اندر اپنے کر دے اندر سون تو پہلا سورہ واقعہ پڑھ لیندہ ہے، اللہ اونو فاقیاں تو ان جی نجات عطا فرما دیندے نے،
عثمان پیارے میں اپنی شہزادیاں نو سورہ واقعہ سکھا دیتی ہے مینوں پریشانی کوئی نہیں اب ویکھ لو نا اس انداز نال اپنی بیٹیاں دی تربیت کریا کرو ویکھ لو آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی بیٹیاں نال کنا پیار کر کے دکھایا ہے اپنی بیٹیاں نال کنیاں محبت کر کے دکھا دیتیاں نے پیاری فاطمہ رضی اللہ تعالی عنہ اینا پیارے نیاں محبتیں بیٹی ہونا عظمت نہیں نبی دا بیٹا ہونا مقام نہیں ہے اوہ عظمت تاں بندی ہے شان تاں بندی ہے مقام تاں ملدا ہے جے بیٹی ہون دے نال نبی دا کلمہ بھی پڑھیا جائے بیٹی ہون دے نال نبی دی صحابیہ بھی بنی جائے اور جدو نبی دی بیٹی اپنے ابا جان دی صحابیہ بن جاندیاں نے آمینہ دے لال علیہ السلام فرمان دے نے سیدۃ النساء اہل الجنہ فاطمہ جنتی عورتاں دی سردار ہوئے گی ارے کون پیاری فاطمہ تو زہرا آمینہ دے لال علیہ السلام فرما رہے ہیں فاطمہ تو بضعۃ منی فمن اغضبها اغضبنی وفی روایت یریبنی ما ارابا یوزینی ما ازہا آمینہ دے لال علیہ السلام فرمان دینے فاطمہ میرے دل دا ٹکڑا ہے فاطمہ میرا جگر گوشا ہے جن نے میری فاطمہ نو نراض کیتا ہے انہیں منو نراض کر لیا ہے جن نے میری فاطمہ نو دکھ پچایا ہے انہیں منو دکھ پچایا ہے بیٹیاں والے ہو جان دے ہو نا بیٹیاں سکھی ہونے ماں پہ سکھی ہو جایا کر دینے اگر بیٹی دکھی ہوئے ماں پہ بھی دکھی بن جایا کر دینے اوہ دعا کریا کر اللہ جے بیٹیاں دیتیاں نہیں تے بیٹیاں دے مقدر بھی بہتر بنا دے آج ویکھ لو حال اے بن گیا ہے اوہ ماں پہ غور تے کریا کرو نا ایسا نحج تے پہنچن دی کوشش تے کریا کرے جنہ بیٹیاں دے نامے اپنا مکان لا دیتا ہی جنہ بیٹیاں دے نامے اپنی جائیداد لا دیتی ہے جنہ بیٹیاں دے نامے اپنے پلاٹ لا دیتے نہیں جنہ بیٹیاں دے نامے اپنیاں پہلیاں تے مربے لا دیتے نہیں اوہ کی بتائے نہ بیٹیاں نے تیرا بڑھا وارا بھی سامبنا ہے کہ نہیں سامبنا ہے اللہ ذوالجلال دی قسم ہے بیٹے جھڑے نے اپنے کمہ کاران دے اندر بھی مصروف ہو جایا کر دینے غور تے کریا کرو نا ایک ویلا او بھی تے آکے رہنا ہے موت نل جدو ہم کنار ہونا ہے اللہ ذوالجلال دی قسم ہے ماں پیاں دے جان دے بعد بیٹیاں پر جائیاں دیاں نکرانیاں بن کے رہ جاندیاں نے ماں پیاں دے جان دے بعد بیٹیاں اپنے پراواں دے کر آؤندیاں نے پر جائیاں دے کول آؤندیاں نے آندے نے تیرا ایتھے کیے اگر سوریاں کر جاندیاں نے تے ساس پھوے کٹن آندیے تیرا ایتھے کیے اوہ لوگوں ماں پیو بیٹی ایمیں خودکشی تے نہیں نہ کریا کر دیے اینا بیٹیاں دے ویکھ لو مقدر رب نے کیسے بنا دیتے نے اینا بیٹیاں نل پیار کریا کرے ساس آندی ہے جیڑے برتن تیری ماں نے دے کے ٹورے آئے انہوں جا کے استعمال کر لے جیڑا جہید تیری
تیری ماں نے دے کے کلے آئے او استعمال کر لے نی میری ماں اینیاں گلاں تے سوچیا کرنا جن نے اپنے دل دا ٹکڑا دے دیتا ہے پیچھے رکھیا بھی کیے جن نے اپنا جگر گوشہ دے دیتا ہے انہیں مگر رکھیا بھی بھلا کیے نہ انج دیاں زیادتیاں کریا کر کل نو اپنی جمی می تے کتے روانہ کرنیاں او یاو نا ماں پیو اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کمانگا بڑھے وارے تیرے پوترے پوتریاں دو دو گز زبان چلان دے نظر آ رہے نے اپنے دادے دادی تے جناب روب جبان دے جمان دے نظر آن دے نے تے جدو پیاریاں بیٹیاں دی واری آن دیئے بیٹیاں دیاں نے بابل اے ساڑھے ابو جان آ جاؤ نا 4 دن ساڑھے کو لا کے گزار لو تو آڑے بیٹے جڑے نے او بھی تو آڑیاں خدمتہ نہیں کر دے نظر آن دے او یاو نا بڑھا وار بیٹیاں سامبلیا کر دیاں نے ایک سکول دے اندر ایک کالج دے اندر ایک میڈم ایک ٹیچر پڑھان دی نظر آ رہی ہے وقت تھوڑا جیا گزریا طالبات جیڑیاں نے انہوں نے سوچیا میڈم دی شادی کوئی نہیں ہوئی ایک دن جرت کر کے اے ساریاں لڑکیاں طالبات اپنی میڈم کو لو سوال کر دیاں نے آندیاں نے میڈم جی ایک گل دا جواب لینا چاہنیاں ہاں بیٹیوں کی پوچھنا چاہندیاں جے عرض کر دیاں نے میڈم جی اے تے دسو نہ تساں اجے تک شادی کیوں نہیں کی تھی اوے آؤ نہ غور کرے آجے بیٹیاں والے ہو پہنا والے ہو گل پلے بنن والی جے اے دیاں اکھاں وچوں آنسو نکل آندے نے سوال کیسا عجیب نہ کر دیتا ہے ہن اے میڈم کالج دی میڈم ایک داستان تو شروع کرن لگی ہے آندی اصل دے اندر گل لے وے اصل دے اندر گل لے وے ایک عورت نو رب نے 5 بیٹیاں عطا فرما دیتیاں نے رب دیاں مرضیاں نے اگو رب نے پھر امید لا دیتی ہے پھر امید لگ جاندی ہے خامندان دا کرما والی گل سن لے 5 بیٹیاں ہویاں نے اگر 6ویں بیٹی ہو گئی میں تیری اس بیٹی نو اٹھا کے باہر چوک دے اندر پھینکا مانگا کسے گلی بازار دے اندر سوٹ کے آ جاواں گا او یار دین والا تے رب عرشاں والا رب اپنیاں مرضیاں والا ہے اللہ دیاں قدرت رب نے 6ویں بیٹی بھی عطا فرما دیتی ہے رات دیاں تاریکیاں ویلے خامد بیٹی دا باپ جیڑا ہے اپنی بیٹی نو اٹھاندا ہے رات دے سناٹے دے اندر ایک چوک دے اندر رکھ کے تے واپس آ جاندا ہے کرما والی جنم دین والی ماں جڑی ہے اللہ دے نال ہم کلام ہو جاندی ہے رب نال گلاں کرن لگ پیندی ہے عرشاں والے ربا میرے وس دی تے گل نہیں نا وے نا میرا خامد میری بیٹی نو اٹھا کے لے گیا ہے اللہ اے میرے وس دیاں گلاں تے نہیں نا نال قرآن دا مقام سامنے آ جاندا ہے یخلق ما یشاء یہاں بولے من یشاء اناسا و یہاں بولے من یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا و یجعل من یشاء اللہ ذوالجلال اپنیاں مرضیاں والے نے بیٹیاں دے وے تے او دیاں مرضیاں بیٹے دے وے تے تاں او دیاں مرضیاں نے عرشاں والے ننی جان دیاں حفاظتاں کریں اللہ میری پیاری بیٹی تیرے حوالے وے اے چھڑ کے تے واپس آیا دن چڑھیا اوتھو دی گزریا تے بیٹی اٹھائی پئی ہے کسے نے اٹھائی کوئی نہیں اگلی رات آندی ہے اے
تینوں اٹھا کے ادو واپس لے آؤندا ہے اگلی رات آؤندی ہے پھر اسے چوک دے اندر رکھے آ جاندا ہے دن چڑھیا ویکھیا اوتھے ہی ہے اج تیجی رات بھی آ جاندی ہے دن چڑھیا تے جا کے ویندا بیٹی اوتھے ہی پئی ہے ہن رب دی رضا تے راضی ہو جاندا ہے اپنے مالک دی رضا تے راضی ہو گیا ہے اپنی بیٹی نو اٹھا کے تے سینے نہ لا لیندا ہے عرشاں والے میں اے دیاں ان تربیتاں کرانگا اے دیاں میں پرورشاں کرانگا چوکے تے کر لے آؤندا ہے جدو بیٹی نال پیار کیتا ہے اللہ نے رحمتاں فرما دیتیاں نے اللہ نے امید لا دیتی ہے رب دیاں مرضیاں اللہ نے ایک جانور کا بیٹا عطا فرما دیتا ہے رب مرضیاں والے نے بیٹا پیدا ہویا ہے چند دن گزر دینے ایک بیٹی دنیا تو چلی جاندی ہے کردیاں اللہ نے 5 بیٹے عطا فرما دیتے نے رب دیاں مرضیاں رب نے 5 بیٹے دے کے تے 5 بیٹیاں واپس بولا لیاں نے او بیٹے جوان ہو گئے ایک بیٹی باقی بچ دی ہے او بیٹی بھی جوان ہو جاندی ہے میڈم کہن لگی میری او بیٹیو جان دیاں جے او بیٹی جیڑی بچی ہے کون ہے اہے کیڑی او بیٹی ہے اہے جنوں باپ سٹن واسطے 3 دن جاندہ رہا ہے او بیٹی زندہ سلامت بچ جاندی ہے ایک ویلا پھر او بھی آیا بیٹے جوان ہو گئے ماں دنیا تو چلی گئی بیٹی بھی جوان ہو گئی ہے بیٹی بھی جوان ہو گئی ہے ہن بیٹے اپنے اپنے گھراں والے بن جاندے نے بیٹے جڑے نے بابل دا حال چال بھی نہیں پوچھ دے نظر آ رہا ہے تے بیٹی جڑی ہے اپنے بابل نال پیار کر دیے اپنے بابل نال محبتاں دا اظہار کر دی نظر آ رہی ہے اے میری او بیٹی او جان دیاں جے او بیٹی جڑے اپنے باپ نو سام دی جا رہی ہے او بیٹی کون ہے اے دسو میڈم جی کون ہے تے میڈم رو کے آندی ہے اے میری او طالبات گل سن لو او بیٹی تواڈے سامنے میں کھلوتیاں میرے بابل اینے بیمار نے شادی اس وجہ تو میں نہیں کی تھی میرے ابو اینے بیمار نے اینے لچار نے اپنے ہاتھ نل کھانا بھی کھان جو گے نہیں میں اپنے بابل دیاں خدمت کرن لئی شادی نہیں کی تھی اپنے بابل نل پیار کر دی جا رہی ہیں تے میرے ابو جی میرے سامنے کئی دفعہ ہاتھ جوڑ کھلوتے نے میری یہ بیٹی ہے جیڑیاں بچپن دے اندر میں تیرے نل زیادتیاں کی دیاں نے اللہ واسطے منو معاف فرما دینا اب ویخ لونا بیٹیاں میں اپنی بات نو اختتام دی طرف لے جانا چاہنا میں ایک باپ اپنے بیٹے نال بیٹیاں دا پیار تے ذرا نوٹ کر لو ایک باپ اپنے بیٹے نال فٹ بال کھیل دا نظر آ رہا ہے اور بیٹے دا حوصلہ بڑھان لئی باپ ہر وار جان بوجھ کے ہار دا نظر آ رہا ہے تے دورے دی بیٹی بیٹھی ہے اے بیٹی کولو برداشت نہ ہویا بیٹی دوڑ دی آئی اپنے بابل نل چمٹ جاندی ہے آندی ہے پاپا آؤ نا میرے ساتھ کھیلے میں آپ کی جیت کے لیے ہار سکوں ویخ لو نا بیٹیاں دیاں محبتاں بیٹیاں دا پیار میں گلی مقدی مکا دیواں میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت فرما رہا نے من آل جاریتین اچھی کہہ دیو اینا کو زور اور لا دیو بیٹیاں والے ہو ایک باری پھر کہہ دیو
اوے تسی تے نبی دے پروانیاں نال پیار کرنے والے، نبی دے یاراں دے یار، نبی دے وفاداراں دے وفادار، اوے نبی دے صحابہ تو جانا قربان کر دینے والے، نبی دی عظمت، نبی دی صحابہ دی عظمت دی خاطر اپنے بچے ذبح کروا جانے والے۔ اوے آؤ ذرا او بھی تے اندازہ کریا کرو نا، میں اپنی آنکھاں دے نال اللہ دے فضل دے نال امام مالک دے قدمہ دے اندر، حضرت عثمان دے قدمہ دے اندر علامہ ظہیر دی قبر دیکھے آیا ماں۔ اوے تو اڈے اکابرین ہونے، تو اڈے قائدین ہونے جنہ اپنیاں زندگیاں قربان کر لیاں نے، مرنا کٹنا شہادتہ پا لیاں نے، لیکن نبی دے صحابہ دی عظمت دا پرچم لہران تو بعد نہیں آئی۔ او نبی دے صحابہ، اونا دے یارو، اونا دے یاراں دے یارو، وفاداراں دے وفادارو، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما رہے ہیں من آل جاریتین حتی تبلغ جاء یوم القیامت انا وہو کذا وزم اصابعہو، جنہوں رب دو بیٹیاں تا فرما دین دینے، باپ اپنیاں بیٹیاں نال محبت کر دائے، اپنیاں بیٹیاں نال پیار کر دائے، اپنیاں بیٹیاں دی تربیت کر دائے، حتی تبلغ جدو بیٹیاں جوان ہو جاندیاں نے اینا دا نکاح کر دیتا جاندہ ہے، جا یوم القیامت انا وہو کذا۔ اللہ ذوالجلال دے محبوب پیغمبر علیہ السلام فرمان دینے جیڑا بیٹیاں نال پیار کر دائے، اینا بیٹیاں نال محبتاں دا اظہار کر دائے، قیامت والے دن بیٹیاں نال پیار کرنے والا میرے نال ہوئے گا۔ سبحان اللہ ہے، انداز کیسا پیارا تے نرالا ہے۔ دو بیٹیاں پالیاں جس نے، دو بیٹیاں پالیاں جس نے، انہوں پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دار، ہونا ساتھ نصیب نبی دار، بڑے اعلیٰ رتبے پا گیا، بیٹی روندی تے کرلاندی سی، بیٹی روندی تے کرلاندی سی، رو رو ہاڑ پاندی سی، زندہ دفنائی جاندی سی، سونا رحمت بن کے آ گیا۔ دو بیٹیاں پالیاں جس نے، انہوں پاک نبی فرما گیا ہونا ساتھ نصیب نبی دار، بڑے اعلیٰ رتبے پا گیا۔ اسلام تھی قبل اندھیرا سی، ہر پاسے کفر دا ڈیرا سی، آیا مرشد تیرا میرا سی، جیڑا کول جگ نو چمکا گیا۔ دو بیٹیاں پالیاں جس نے، انہوں پاک نبی فرما گیا ہونا ساتھ نصیب نبی دار، بڑے اعلیٰ رتبے پا گیا۔ دو بیٹیاں جیڑا پالے گا، نالے ادب اداب سکھا لے گا، پالے خوب سنبھالے گا، او تے آخرت اپنی بنا گیا۔ دو بیٹیاں پالیاں جس نے، انہوں پاک نبی فرما گیا
اوے آؤ نا ذرا غور تے کر دے جایا جے پوری تقریر دا نچوڑ نوٹ کر کے لے جاؤ ویکھ لو بیٹیاں بیٹیاں دا پیار بیٹیاں دیاں محبتاں بیٹی خوشبو پریاں پھول لوگو بیٹیاں والے ہو ایک واری پھر کہہ دیو میں گل مکا لگا میں اچھی کہہ دیو بیٹی خوشبو پریاں پھول لوگو بیٹی خوشبو پریاں پھول لوگو جیڑا بازاروں نہیں ملدا مول لوگو بیٹی خوشبو پریاں پھول لوگو جیڑا بازاروں نہیں ملدا مول لوگو اے تے ہیرے موتی انمول لوگو عثمانی مکدی گل مکا گیا دو بیٹیاں جیڑا پالے گا دو بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گیا ہونا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا یخلق ما یشاء یہاں بولے من یشاء اناسا و یہاں بولے من یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا و یجعل من یشاء وکیما میرے بھائی میرے او بزرگوں میری او ماں بہنوں جے رب نے بیٹیاں عطا فرما دیتیاں نے اینا بیٹیاں نال پیار کر لئیے اینا شہزادیاں نال محبتاں کر لئیے انشاءاللہ الرحمن اینا نال پیار کرن دی وجہ تو قیامت والے دن اللہ ذوالجلال اپنے نبی دا ساتھ نصیب فرما دیں گے سبحان ربک رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین